جی بھا، کنے پیسے ہو گئے؟ جی، 1500 روپیہ۔ 1500؟ جی، جی۔ اوئے ہوئے، پیسے کڈھانا تاں بھل گیا۔ یار نا کوئی اکاؤنٹ نمبر دس ساڈا، اوہدے سینڈ کر دینا۔ دادا، میرے کول اکاؤنٹ نمبر نہیں ہے، ماڑا بندہ، ان پڑھ میں، مینوں کی پتہ اکاؤنٹاں دا۔ یار، تیرے گھر وچ کسے دا تاں نمبر ہووے گا نا تیرے کول؟ ہاں، میرے بڑے بھائی دا ہے ایزی پیسہ اکاؤنٹ، فیر اوہ نمبر تہانوں دینے آں، فوری ہو جان گے نا؟ ہاں، ہاں، نمبر لکھاؤ۔ 0345۔ 45۔ چیک کر لو، آ گیا جی۔ اچھا، اچھا، چلو ٹھیک ہے، میں ان پڑھ ہاں، بھائی کول چلے گئے ہوسن۔ ہاں، چلے گئے۔ ٹھیک۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں میاں دل، پہلے دی طرح اج وی مفتی آیا کہ پیسے پوسے دے کے آیا کرایا؟ ہاں ہاں عرفان، تینوں پتہ ہے میں پیسے دے سکنا، فری آیا پہلے دی طرح۔ یار، اوہ 50، 100 گیڑا لاندے نیں جی، اک گیڑے چ فری میں آ وی گیا تے کیہڑی وڈی گل ہے؟ انہاں نوں کی ہوندا پیا؟ اینے نال انہاں نوں کوئی گھاٹا پیندا پیا؟ یار، اس طریقے نہ کیتا کر، اوہ وی غریب بندے، کسے دا حق نہ کھادا کر، ہو سکدا توں پہلی اوہدی سواری ہوویں۔ او کچھ نہیں ہوندا اینے نال، توں ٹینشن کیہدی لئی جانا؟ تیریاں گڈیاں تے رکشے چلدے پئے نیں۔ چل خیر، اس چیز نوں چھڈ، بحث آپاں کس کول کرنی۔ ایہہ دس کہ اوہ پیسے لیاندے نیں؟ ڈیل جیہدے نال کرنی، اوہ تاں کالاں توں کالاں کیتی جا رہیا، پہنچن والا اوہ۔ مینوں لگدا یار میں گھر بھل آیا۔ چل میں چھوٹے نوں کال کرنا تے اوہنوں کہنا ہنے پہنچا دیندا ہے۔ ہاں چھوٹے، کتھے؟ جی بھائی جان، میں گھر ہیگا جی۔ گھر ہے؟ یار، گھر اوپرا ویکھنا، باڑی دے وچ میں پیسے بھل گیا، پئے نیں کہ کوئی نہیں؟ بھائی جان، تسی پیسے لے گئے نیں نال ہی۔ اچھا یار، فیر پیسے کدھر گئے؟ چلو میں ویکھنا۔ او یار عرفان، مینوں لگدا ہے پیسے گڈی چ ہی رہ گئے نیں۔ اچھا۔ یار، موٹر سائیکل کڈھ، جلدی کر۔ چل، میں موٹر سائیکل لے کے آیا۔ یار، جلدی کر، جلدی۔ اوہو، بیگ۔ پیسے کیہدے ہو؟ ہاں، جیہڑی صبح سواری لائی نا، کیہڑا آہندا پیا سی ایزی پیسہ کرنے آں، ایہہ اوہدے پیسے نیں۔ چلو، پتہ نہیں وچارے کس واسطے لے کے جا رہیا سی۔ چلو، ہن دے کے آنے آں۔ اللہ خیر کرے۔ یار، بڑا مسئلہ بن گیا، پیسے نہ ملے، کم خراب ہو جانا۔ اینے یار۔ پیسے سن، ایہہ تے پریشانی بن گئی یار۔ اوہیو گڈی یار، لگدا بندہ چنگا ہے، واپس آ گیا۔ وعلیکم السلام۔ سارا بیگ۔ شکر ہے میرے مالکا، بڑے پیسے سن۔ بڑی مہربانی بھا جی، بڑی مہربانی تہاڈی۔ میں بڑا پریشان ہیگا سی۔ میں کہیا بھئی سر بڑے پریشان ہوسن اس واسطے۔ بڑی مہربانی، بڑی میں مہربانی۔ بڑا سفر کر کے آیا۔ اچھا جی۔ ہاں جی۔ مہربانی یار تیری۔ یار خانیا، ویکھ لے یار، میں تے ایہدے نال دھوکا کیتا سی۔ دنیا تے ہالے وی اچھے انسان ہیگے نیں۔ ویکھ لے، توں اوہدے پیسے مار لے نیں، اوہدے کول کنے تیرے پیسے گئے، اوہنے فیر وی تینوں واپس کر دتے۔ صحیح گل ہے یار، ہن اینوں میں انعام کنعام وی دینا تے ایہدے جیہڑے پیسے نیں، اوہ ایزی پیسہ اینوں اوہ واپس وی کرنا تے ایزی پیسہ دے وچ ایہدا انعام دے دیساں، ہن اینوں آپاں دسنا نہیں۔ ہاں۔ ٹھیک ہے، بڑی مہربانی سر، بہت مہربانی۔ ٹھیک۔ ہور وی فون شون، سواری فون شون کردے رہنا، ٹھیک ہے؟ ٹھیک ہے، جزاک اللہ جی، اللہ تہانوں ایہدی جزا دیوے۔ انسان امیر صرف پیسے سے نہیں ہوتا، اچھا کردار بھی بہت بڑی دولت ہے۔